بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیسے تسی؟ امید کرنے کہ تسی بالکل خیریت نال ہووو گے۔ الحمدللہ اسی وی بالکل ٹھیک ٹھاک ہاں، اور ساڈی اللہ اگے دعا ہے کہ سانوں ویکھن والے جتھے وی رہندے نیں ہمیشہ ہسدے مسکراندے رہن۔ ایسے نیک دعا اور امید دے نال اسی اپنی اج دی ویڈیو دا آغاز کرنے ہاں۔ اج موسم بڑا خوبصورت ہے، دلکش ہے۔ گرمی دی شدت تقریباً اک ہفتے توں بہت زیادہ سی، اور کل بروز بدھ اور اج جمعرات۔ کل بارش ہلکی ہلکی ہوئی ہے، لیکن اج تسی ویکھ سکدے ہو میری بیک سائیڈ تے کہ بہت زیادہ پانی جیہڑا ہے اوہ اک جگہ تے جمع ہویا ہے، اور تسی ایس سائیڈ تے ویکھ سکدے ہو کہ درخت جیہڑے نیں، جیہڑے جناب اوہ جھومن ڈئے نیں جناب ہواواں دے نال۔ تے موسم بہت ہی زبردست ہے۔ تے اسی جناب اج تہانوں سیر کرانے آں اور موسم دا احوال دسنے آں۔ تے میرے نال نیں جناب میاں احسن صاحب، میاں متین صاحب، تے اسی جناب ہن چلے آں ویڈیو بنان واسطے جناب کھیتاں دی طرف۔ تے آؤ جناب ہن تہانوں لے کے چلنے آں کھیتاں دی طرف۔ Let's go. ایہہ جناب، ایس ویلے اسی موجود ہاں سورج مکھی دے کھیت دے وچ، تے ماشاءاللہ ٹھنڈی ٹھنڈی ہوا جیہڑی ہے اوہ چل رہی ہے، اور سورج مکھیا وی جیہڑا تقریباً تیار ہو چکیا ہے۔ تے اسی چیک کرنے آں جناب ایہدے بیج۔ ایہہ جناب تسی دیکھ سکدے ہو، ماشاءاللہ بہت زیادہ ایہدے وچ سورج مکھی جیہڑا نا اوہ لگ گیا۔ تے بہت بڑے وسیع رقبے دے اوپر سورج مکھی دے جیہڑے نیں اوہ کھیت نظر آن ڈئے نیں۔ تے بارش اج صبح بہت زیادہ ہوئی سی، تے بارش دی وجہ دے نال موسم بڑا ہی خوبصورت ہو گیا اور ہوا ٹھنڈی چل رہی ہے اور ہر طرف جناب ہریالی۔ کھیت دی طرف جاندیاں ہویاں رستے دے وچ اسی تہانوں جیہڑا منظر دکھا رہے ہاں، ایہہ وے نالا، اور نالے دے اوپر بہت ساری جیہڑی ہے اوہ جڑی بوٹیاں جیہڑیاں پیدا ہو گئیاں نیں تے بڑا خوبصورت لگن ڈیا، لیکن ایہدے نیچے جیہڑا ہے نا اوہ پانی ہی پانی ہے۔ تے اگر برسات دا موسم شروع ہوندا ہے تے ساری بوٹی جیہڑی ہے نا، ایہہ اگلی طرف چلی جائے گی اور پانی دے نال فل جیہڑا نا بھر جائے گا نالا۔ تے اسی جناب ہن جا رہے ہاں کھیتاں دی طرف، تے کھیتاں دے وچ جا کے تے تہانوں منظر جیہڑے نیں دکھانے آں۔ ایہہ تہانوں دکھا رہے ہاں ایس سائیڈ توں سورج مکھی دا خوبصورت منظر کہ کچھ ہجے سورج مکھی دے جیہڑے نیں حصے جیہڑے نیں اوہ ہجے چھوٹے نیں اور کچھ تقریباً پک کے تیار ہو چکے نیں۔ تے ایہہ جناب بلند و بالا درخت جیہڑے تہانوں نظر آ رہے نیں، ایس سائیڈ تے جناب عمارتاں نیں۔ تے اگلی طرف تہانوں ایس سائیڈ تے لے کے جانا وے۔ ایہہ سامنے تسی دیکھن ڈئے ہو کہ کھیتاں دے وچ جیہڑے کسان نیں، لوک نیں، اوہ کم کر رہے نیں۔ تے اودھر جناب تہانوں ہن اسی لے کے چلنے آں۔ ایہہ میرے سامنے تسی ویکھن ڈئے ہو جناب، بڑی مشکل ترین دے نال دشوار گزار راستیاں دے وچوں اسی ہوندیاں ہویاں اسی جا رہے ہاں جس طرف فصل نوں چنائی کیتی جا رہی ہے، اور اوہ جیہڑی فصل ہے کدو دی فصل ہے۔ چلو بھئی چلو، جلدی کرو، جلدی کرو۔ جلدی، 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 جلدی۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ لو جی احسن صاحب، بڑے دشوار گزار راستیاں توں پل نوں کراس کردیاں ہویاں تے جناب بڑی مشکل دے نال جناب آیا گیا۔ ویری گڈ، سکسیسفل آپریشن میاں صاحب۔ اوکے۔ ایہہ جی ڈاکٹر سلطان صاحب نیں تے احسن بھائی، ایہناں دیاں گڈیاں پھس گئیاں نیں بارش دی وجہ نال، سلپنگ دی وجہ نال، تے ایہہ ایفرٹ کر رہے نیں جناب کہ گڈی جیہڑیاں نیں اسیں ایہہ چکڑ چ کڈھ گئے۔ اچھا، اک گڈی نکل گئی جی، ہن وڈی بائیک جیہڑی اوہ کڈھن لگے آں۔ بڑا مشکل اے جی، ویڈیو تہانوں جس طرح بنا کے بھیجن ڈیا، سانوں پتہ اے۔ Like, subscribe, please. لو جی، اسیں بڑے ہی مشکل ترین طریقے دے نال جیہڑا نا اسیں ایتھے پہنچ گئے آں۔ لو جی، اسیں پہنچ گئے آں اوس فصل دے وچ جیہدا تہاڈے نال اسیں ذکر کر رہے ہاں، لیکن دوروں چونکہ نظر آ رہیا سی کہ اسیں خربوزے دی فصل اور تربوزے دی فصل دی طرف جانا اے، لیکن ایتھے آ کے اسیں قریب آئے آں تے جناب سانوں نظر آئے نیں، ایہہ دیکھو کنے کنے جناب بڑے جیہڑے نیں، ایہہ گھیا کدو نیں۔ تے تقریباً فصل جیہڑی اے لگی اے کدو دی، تقریباً 4 توں 5 ایکڑ دے وچ، اور تہانوں دکھانے آں کہ کدو کنے صاف ستھرے طریقے دے نال کر کے اوہدی پیکنگ کیتی جا رہی اے، اور پیکنگ کر کے تے ایہہ جیہڑے کدو نیں ایہہ پہنچائے جان دے منڈی دی طرف۔ تے اسیں تہانوں دکھانے آں کدو the process کہ اوہنوں کھیت دے وچوں توڑ کے تے کس طریقے نال صفائی اوہدی کر کے تے اوہناں نوں جناب پیک کر کے تے منڈیاں دی طرف روانہ کیتا جاندا اے۔ آؤ تہانوں ہن اسیں اوس طرف لے کے چلنے آں۔ ایہہ جی تسیں دیکھ سکدے او، ایہہ ماں جی ہونی کدوآں نوں صاف کر رہے نیں، چونکہ کھیتاں دے وچ بارش دی وجہ دے نال ایہناں نوں مٹی لگ گئی سی تے مٹی دی وجہ دے نال ایہہ اچھے نہیں سن لگ رہے۔ تے ایہہ دیکھو جی، بڑے ہی خوبصورت کر کے ماں جی ہونی ایہناں نوں دھو رہے نیں، دھو کے تے بڑی ہی شاندار پیکنگ اے جیہدے وچ ایہناں نوں اک جگہ تے اکٹھا کیتا جا رہیا اے۔ اور سپیشلی ایہہ پیکنگ اے کہ پلاسٹک دا کور اور اوس توں بعد جیہڑا توڑا اوہدے وچ کور نوں لگایا گیا۔ اور ایہہ وی تسیں ویکھ سکدے او، ایس سائیڈ تے وی بڑے تازہ تے فریش جیہڑے نیں اوہ کدو نظر آ رہے نیں۔ اور جس طرح کسان محنت کردے نیں، میرا نہیں خیال کہ ایس طریقے دے نال ایہناں نوں ایہناں دا معاوضہ وی ملدا ہووے۔ تے ایہہ پاکستان دی ترقی دے وچ اک بڑا اہم تے کلیدی کردار جیہڑے نیں ساڈے کسان دوست ادا کردے نیں۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ کی حال اے جناب، ٹھیک او؟ جی۔ ایہہ جناب توڑے دے وچ کنے کو کدو ہونے نیں؟ من توں اتے ہونے جی۔ من توں اتے ہونے نیں۔ تے کدو دے جیہڑے اپنا تہاڈا ریٹ اے منڈی دے وچ اچھا مل جاندا وے؟ ریٹ اچھا نہیں مل رہیا۔ یعنی ایہدا مطلب اے کہ تسیں محنت کافی کیتی اے، لیکن محنت دا معاوضہ جیہڑا نا اوہ اچھا نہیں مل رہیا۔ تے اسیں ویکھ رہے آں کہ تہاڈا بہت زیادہ کدو جیہڑا اے، ایہہ ضائع ہویا وے۔ تے کی وجہ ایہدے ضائع ہون دی، کیوں ایہہ ضائع ہویا وے؟ یعنی ٹائم دے نال ایہناں نوں، فصل نوں توڑیا نہیں گیا ایس وجہ توں؟ اگے ریٹ نہیں سی، چونیاں دے پیسے نہیں پورے ہوندے سی۔ اچھا۔ رکشے دے کرائے نہیں پورے ہوندے۔ اوہدی وجہ دے نال فصل ضائع ہوئی اے۔ تے ایہہ جیہڑا 1 من دا توڑا اے، اندازاً تہاڈا کنے کو دے وچ جیہڑا نا ایہہ سیل ہو جائے گا؟ 600، 650 دا۔ 600، 650 دا۔ یعنی کمائی تے فیر کرن ڈئے نیں دکاناں والے جیہڑے اینا مہنگا ویچدے نیں، 100 روپے، 150 روپے کلو ایہنوں ویچدے نیں۔ 60-70 روپے کلو دین ڈئے۔ 60-70 روپے کلو مارکیٹ چ مل رہیا۔ تے تہانوں تے ایہدا 30 روپے کلو وک رہیا۔ کس طرح وک رہیا؟ 30 روپے دا کلو، 150 دی دھڑی۔ 150 دی دھڑی۔ چلو جی، ساڈی اللہ اگے دعا وے کہ تہاڈی ایس فصل دا معاوضہ جیہڑا تہانوں پورا جیہڑا نا مل سکے، تہانوں ایہدا کجھ نہ کجھ ثمر جیہڑا نا مل سکے۔ تے کوئی گل نہیں، نفع اور نقصان کاروبار دے وچ ہی ہوندے رہندے نیں۔ تے اللہ تعالیٰ جی تہاڈے معاوضے نوں جیہڑا نا اوہ زیادہ توں زیادہ جیہڑا نا تہانوں اللہ کرے اوہ ملے۔ تے ایہہ ویکھ سکدے او جی، ایس سائیڈ تے وی جیہڑے نیں، ایہہ کھیتاں دے وچ کم کر رہے نیں مرد اور عورتاں۔ تے ایہہ کدو نوں جیہڑا نا توڑ کے تے ایدھر لیان ڈئے نیں، کیونکہ فصل جیہڑی اے بہت زیادہ لگی ہوئی اے۔ تے اسیں جناب ہن تہانوں لے کے چلنے آں فصل دے اندر تے تہانوں دکھانے آں کہ کدو کنا کو اندر لگا اے۔ ایہہ جناب تسیں ویکھ سکدے او، ایہہ کدو جیہڑے نیں بڑے ہی خوبصورت نیں اور بالکل جناب کچیاں گریاں نیں ایہہ جیہڑے کدو ایتھے لگے ہوئے نیں اور فصل بڑی شاندار اے۔ کیونکہ کدو جیہڑا نا کافی مقدار دے وچ ایہناں نے توڑ لیا، جیہدی وجہ دے نال ایس ویلے کدو کم نظر آن ڈئے نیں۔ تقریباً چار توں پنج توڑے جیہڑے نیں نا ایہناں توڑ کے تے رکھ لئے نیں۔ تے اگے وی جیہڑے نیں جناب اوہ دور نظر آ رہے نیں جیہڑے کدو توڑے جا رہے نیں۔ ایہہ بندہ جیہڑا نا بالٹیاں دے وچ کدواں نوں اوتھوں لین واسطے جا رہیا۔ ہاں جی میاں صاحب، کیسی لگی کدو دی فصل؟ جی ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی خوبصورت منظر پیش کر رہی ہے۔ جناب اسیں بڑے پانی دے وچ، تسیں ویکھ سکدے او کہ اسیں پانی دے وچ موجود ہاں تے تہانوں دکھا رہے ہاں کدو دی فصل۔ ایہہ دیکھ سکدے او جی، کسان دوست جیہڑا اے اوہ کدو دی ہن کر رہیا پیکنگ تے کدو لے کے جان دے سیالکوٹ منڈی دے اندر تے اوتھے جناب منڈی دے وچ سیل کرن دے۔ تے بڑی ہی محنت طلب جیہڑی اے نا ایہہ فصل اے۔ کوئی اینا آسان کم نہیں کھیتی باڑی کرنا، بڑا ہی مشکل کم اے۔ تے جیہڑا ایس کم دے وچ وڑدا اے، پتہ اوہنوں لگدا وے کہ محنت کس طریقے نال کیتی جاندی اے۔ ایہدے اپر بہت زیادہ جیہڑیاں سپریواں نیں اوہ وی کیتیاں جاندیاں نیں، فیر جا کے فصل جیہڑی اے کوئی معاوضہ جیہڑا نا اوہ بندے نوں دیندی اے۔ ایس طرح معاوضہ ملنا بڑا اوکھا ہو جاندا اگر ایہدی دیکھ بھال نہ کیتی جائے، ایہدے تے بر وقت جیہڑا اے ایہدی نگرانی نہ کیتی جائے، سپریواں نہ کیتیاں جان اور اس توں علاوہ ایہنوں ٹائم نال پانی اگر نہ لگایا جائے۔ تے ایہہ تہانوں سامنے دکھانے آں، ایہہ جناب لے کے آن ڈیا نوجوان کدو۔ ایہہ جناب دیکھن ڈئے تسیں، ایہہ نوجوان جناب کدو جیہڑا نا لے کے تے آ رہیا اے۔ دوستو، اج دی ساڈی ویڈیو ہو گئی اے مکمل۔ اگر میری ویڈیو لگے اچھی تے میری ویڈیو نوں اک لائک کر دینا، تے جیہڑے دوست مینوں نہیں دیکھ رہے نیں اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو۔ میرے چینل دا ناں اے یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ اور فیس بک پیج اپنا پنجابی ولاگ۔ تے میری ویڈیو نوں اپنے فرینڈز اینڈ فیملی ممبر دے وچ ضرور شیئر کریو۔ مینوں دیو ہن اجازت، اللہ حافظ۔